پنجابی پیاریو، جیون جوگیو، جگ جگ جیوو۔ ایس ویلے اپنے دیس تے خاص کر پنجاب دا سب توں وڈا مسئلہ دہشت گردی تے انتہا پسندی اے۔ اللہ سچے کوئی ایسی بیماری یا مسئلہ پیدا نہیں کیتا جس دا علاج نہ دسیا ہووے۔ اس سمیں موجودہ دور وچ تعلیم توں بغیر ترقی ممکن نہیں تے کسے وی مسئلے دا حل علم، عقل تے سوجھ سیانپ باجھوں ممکن نہیں۔ انتہا پسندی تے دہشت گردی تے قابو پان لئی عسکری اقدامات دے نال نال صوفیاء کرام دی پریم پرچار لہر دا پرچار وی ضروری اے۔ پنجابی قوم دا کلاسیکی لٹریچر صوفیاء کرام دے کلام تے آدھارت ہے۔ صوفی تحمل، برداشت، بھائی چارے تے رواداری دا درس دیندے نیں۔ جو کم سرکار ارباں روپئیے خرچ کر کے نہیں کر سکی، اوہ کم پنجاب وچ صرف اک پنجابی دی کتاب کچی توں 12ویں تک پنجاب دے سرکاری تے غیر سرکاری سکولاں وچ لازمی کرن نال ممکن اے، جو صوفیاء دی تعلیمات دا فیض اے۔ اساں کئی وار سرکار نوں ایہہ عرض کیتی اے، پر ساڈی سنوائی نہیں ہوئی۔ سدھی گل اے، ہن اسیں اپنے عزت جوگ آرمی چیف جنرل حافظ سید عاصم منیر نوں اینی ارزوئی کراں گے کہ اوہناں دے اک اشارے نال ایہہ کم ہو جانا۔ حافظ صاحب دی مادری زبان پنجابی اے۔ پوٹھوہاری وی پنجابی دا اک بہت قدیم تے نویکلا لہجہ اے۔ میرا وی مادری لہجہ پوٹھوہاری پنجابی اے۔ اس لئی اپنے لہجے تے زبان نوں بچان لئی ادارے اپنا کردار ادا کرن۔ اوہناں دا ایہہ کم سراہن جوگ ہوئے گا تے پنجابی قوم ہمیش اوہناں نوں اچھے لفظاں چ یاد رکھے گی۔ جیوے پنجاب، سدا جیوے، سدا جیوے۔